انہوں علی کہندے نے، شیر جلی کہندے نے، حق دا ولی کہندے نے، انہوں نبی دا ویر کہندے نے، صحابہ دا مشیر کہندے نے، صاحب شمشیر کہندے نے، انہوں بڑا بازمیر کہندے نے، اس سونے علی نو ایمان والے اپنا پیر کہندے نے۔ صدیق کے بھی ہم نوکر، عمر کے بھی ہم نوکر، عثمان کے بھی ہم نوکر، اور علی کے بھی ہیں حبدار صداقت دے، ہیں حبدار صداقت دے، تے صدیق دا بڑا احسان ہے جدا لقب فاروق اعظم ہے، ہر محفل وچ دی شان ہے، دین تے سب کچھ وار دیتا، اس مرد دا نام عثمان ہے، جڑا نام علی تو سڑدا ہے، ساڑی نظر دے وچ بے ایمان ہے، جڑا نام علی علی تو سڑدا ہے، ساڑی نظر دے وچ بے ایمان ہے، کرے فکری جس دے دل دے اندر نہیں عشق صدیق ولی دا، او بھی جان ایمان تو خالی ہے، جڑا دشمن عمر جریدہ، او بھی کدی نہ جنت جاسی، تے جنہوں نہیں پیار عثمان غنی دا، آدم او بھی پکا کافر جڑا نہیں حبدار علی دا۔ حضرت علی غزوہ خیبر دے موقع تے حضور پوچھتے نے علی کتھے وے؟ آقا اک دکھ دیئے، اک دکھ دیئے، حضور فرمانے جا ابو بکر بلا کے لیا، حضرت صدیق اکبر حضرت علی نو بلان گئے نے، حضرت علی دی آنکھیں دی سجی ہوئی کھل دی نہیں، اٹھ حضور بلا رہے نے۔ یا اللہ حشر والے دن جدو فرشتے پھاٹک لا کے کھڑے ہونے نے تے کہنا حساب دے، تے بندہ پریشان پھسیا ہویا ہوئے تے اچانک آواز آئے رستہ دے دیو، سارے انو حضور بلاندے نے۔ آ گیا میرا مرشد علی، فرمایا علی کی حالت بنائی ہوئی ہے، آقا یک دکھ دیئے، حضور نے اے نہیں فرمایا جا پلانا سرما لے کے آ، جا پلانی دوائی لے کے آ، جیڑا لواب صدیق دی ایڑی تے لایا سی، او یو لواب میرے نبی نے علی دی آنکھ تے لایا، گھنٹہ نہیں، آدھا گھنٹہ نہیں، 10 منٹ نہیں، 1 منٹ نہیں، حضور دا ہاتھ بعد پیچھے ہٹیا، آنکھ ٹھیک پہلے ہو گئی ہے۔